میں کہا بابے تھوڑے کدھر گئے نے؟ سارا سیلاب دربار بھی روڑ کے لے گیا, کئی بابے بھی روڑ کے لے گئے. وہ کدھر گئے جے بھاول حق میرا بیڑا تک؟ مینوں دین چشتی دے پار نگا دے کشتی. ساڈے وہ گلو شاہ سے پانی وڑ گیا نا, گلو شاہ ادھر ساڈے گلو شاہ دا دربار پزرور ہے, اتنے پانی وڑ گیا, جلیبیاں بھی تر گئیاں, لڈو بھی تر گئے, ڈنگر بھی لوکاں دے روڑ گئے. تے بابا آندا گلو شاہ تو نہ مراداں منگی نی, او دی اپنی رڑ گئی منڈی نی, پانی وڑ گیا ویچ چکھنڈی نی, انہیں دتیاں دکاناں تار نی, ایک دن مر جانا اللہ باج نہ غیر پکار, ایتھے نہیں رہنا. جدو ہڑ دیاں کانگاں چڑیاں نی, لڈو پیڑ جلیبیاں تریاں نی, پر بابے ہرانا اٹھ گئے پھڑیاں نی, ڈنگر روڑ گئے سی کئی ہزار, ایتھے نہیں رہنا تو او دے تے رکھ تسلا نی, جے دیوے تے دیندائی اللہ نی. او دا کدی تو او دے تے رکھ, کی دے تے؟ تو او دے تے رکھ تسلا نی, کسے قبر تے نہیں رکھنی, شجر تے نہیں رکھنی, حجر تے نہیں رکھنی. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے نے حجر اسود نو مخاطب کر کے آندے نا, حجر اسود سن لے, میں تینوں اس واسطے بوسا دینا, نہ تو نفع دا مالک ہے نہ نقصان دا مالک ہے, میں تینوں اس واسطے چمنا, تینوں آمینہ دا لال چمدارے. کوئی پتھر نفع نہیں دے سکتا, کوئی قبر, کوئی شجر, کوئی مندری, کوئی چھلا, کوئی گجرا, کوئی تاگا تھوانو نفع نہیں دے سکتا, نقصان نہیں دے سکتا. تو او دے تے رکھ تسلا نی, جے دیوے تے دیندائی اللہ نی, او دا کدی بھی نہ چھڑی پلا نی, تیرا ہو جائی گا بیڑا پار ایتھے. الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفسہ. بسم اللہ الرحمن الرحیم. ان اللہ لا یغفر ان یشرک بہ وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَنْ يَشَاءُ وَمَنْ يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ ضَلَّ ضَلَالًا بَعِيدًا. آپس دیاں گلاں چھڑ دے ہو تو میرے وال دھیان کرو, مہربانی تھوڑی. صرف 20 تو 25 منٹ توجہ میرے وال رکھو, ٹائم بھی کافی ہو چکے ہے. تو احباب نے جماعت دے بڑے بڑے سینئر خطبات خطابات بھی سنے نے, خاموشی اختیار کیجئے, توجہ میرے وال. کیڑے گلاں کر دینے, انہاں نو باہر دفع کرو جے اندر نہیں ہونا انہاں دے. توجہ ہے سارے ہیں. ان اللہ لا یغفر ان یشرک بہ, اللہ دے نے میں تھوڑا شرک معاف نہیں کرنا. وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَنْ يَشَاءُ, میری عدالت چ زانی دی معافی موجود ہے, چور دی معافی موجود ہے, سود خور دی معافی موجود ہے, شرابی دی معافی موجود ہے, لیکن مشرک دی معافی میری عدالت کوئی نہیں. اللہ نے زمین تو لگ کے آسمان تک, حدیث قدسی ہے, سارا خلا گناہاں نہ پر دے, پر انہاں گناہاں چ شرک دی ملاوٹ اور آمیزش نہ لے کے آئیں,
میں سارے گناہ معاف کر دیاں گا، میں شرک معاف نہیں کرنا، کیونکہ قرآن نے کیا وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَن يَشَاءُ، اس تو علاوہ جنہیں گناہ نے سارے معاف کروں گا۔ مشرک دا اللہ دی عدالت چ کوئی عمل قبول نہیں۔ انما المشرکون نجس، مشرک بڑا پلیت ہے، حتیٰ کہ کتا اتنا پلیت نہیں جنہ مشرک پلیت ہے، خنزیر اتنا بڑا پلیت نہیں جنہ مشرک پلیت ہے۔ توجہ ہے جے کہ کوئی نہ، کتا جس برتن چ منہ پائے انہوں 7 واری دھوئی دے تے پاک ہو جاندہ ہے، مشرک جس برتن چ کھائے انہوں 14 واری تو وہ پھر بھی پاک نہیں ہوندہ۔ اس واسطے قرآن چاہے انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ، اللہ نے تھوڑے تے 4 چیزاں حرام کیتیاں نے، مردار حرام کیتا ہے، خون حرام کیتا ہے، خنزیر دا گوشت حرام کیتا ہے، غیر اللہ دے نا دا وہ بولو چڑھاوا نظر و نیاز حرام کیتا ہے۔ محدثین نے لکھیا ہے کہ بندے نو اینی بھوک لگی ہے، بندہ مرن دے قریب پہنچے ہے، وہ دے سامنے 2 چیزاں نے، ایک غیر اللہ دے نا دا کھانا پیا ہے، دوجا خنزیر دا گوشت پیا ہے، وہ خنزیر دا گوشت کھائے اونا کو جنہ کو وہ دے نا وہ دا جسم جیڑا وہ دی جان بچ جائے، لیکن غیر اللہ دے نا دی چیز نہ کھائے۔ اور صحیح بخاری ہے، 2 بندے جا رہے نے، فرمایا بھی دربار سامنے توہاں دوہاں نے مکھی چاڑنی ہے دیتے، مکھی کڈی کو ہوندی ہے، چولاں دی دیگ نالوں وڈی ہے کہ چھوٹی ہے؟ بولو بھی کی ہویا جی؟ چھوٹی ہے، بکرے نالوں بھی چھوٹی ہے نا، اچھاڑ نالوں، چھولیاں مکھانیاں نالوں، بولو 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 میرے نہ بولو، چھوٹی ہے۔ ہن حدیث دے الفاظ نے جس بندے نے مکھی چاڑی وہ بچ گیا، وہ سیدھا جہنم چ گیا، مکھی چاڑن دی وجہ تو، غیر اللہ دے نا دی انہیں مکھی چاڑی تے سیدھا کتے گیا ہے، تے جنہیں نہیں چاڑی انہوں قتل کر دیتا، مار دیتا، شہید کر دیتا، وہ سیدھا کتے گیا ہے جنت۔ یہ حساب لالو مواحد تے مشرک جڑا ہے نا، وہ دا اللہ دے ہاں کنا مواحد دا مقام کنا ہے تے مشرک دا انجام کنا ہے۔ جدو مشرک دنیا تو مرد ہے، قرآن کہندہ ہے فرشتے دے سینے تے بہندے نے تے نالے انہوں چاٹا مار دینے تے نالے آندے نے اخرجو انفسکم، اور مشرکہ اپنی جان آپ کڈ آسانیوں کرنی، تے مشرک دی جان او دے جسم چوئے نکل دیئے جویں مل مل دا دوپٹہ ٹینگراں تے پا کے کھچیا جائے تے لیر لیر ہو جاندہ، تے جڑا معاہد ہے او دی جان کیویں نکل دیئے؟ آقا فرماندے نے جویں مشک چو آسانی نہ پانی نکلدا ہے نا، ایویں نکل دیئے تے نال فرشتے کی آندے نے الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنہ۔ قرآن سنن تے دل کردہ جی کس کو؟ قرآن الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنہ۔ اللہ سانو انہاں لوکاں جو کر دے، فرشتے جنت دے بہترین لباس، جنت دے رومال لے کے آندے نے تے آن کے آندے نے مومن نو، اہل توحید موحد نو آندے نے السلام علیکم، سلام علیکم، السلام علیکم، تے نال ہی کہندے نے ادخلوا الجنہ۔ اور رب دیا موحد بندیا، موحدہ عورت، ادخلوا الجنہ، ڈائریکٹ ہی جنت چ داخل ہو جا۔
حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما جنہ دی طائف دے اندر قبر ہے، مسجد بھی موجود ہے، طائف دے اندر لائبریری موجود ہے۔ حضرت عبداللہ بن عباس مفسر قرآن دنیا تو فوت ہوندے نے، انہاں نو غسل دے کے رکھیا جاندا ہے، جدوں کفنایا جاندا ہے انہاں دے کفن دے اندر چٹے رنگ دا آن کے ایک پرندہ وڑ جاندا ہے۔ ساتھیاں نے انتظار کیتا وہ پرندہ وچوں نکلے دفن کریے، وہ نکلدا نہیں، گھنٹہ انتظار کیتا ہے لیکن وہ نہیں نکلیا۔ حضرت عبداللہ بن عباس نو لاہ چڑھا کے اتے مٹی پا دیتی جاندی ہے، قبر مکمل ہو جاندی ہے۔ دعا لگے نے کرن، اجے ہاتھ چکے نے تے قبر دے سرانے چو آواز آندی ہے، یا ایتھا النفس المطمئنہ، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ سانو انہاں لوکاں جو کر دے، جنہیں آئے نہیں نا اللہ انہاں نو اپنے مواحد بندیاں جو کر دے، اللہ ساڈا خاتمہ بالخیر کر دے۔ بڑی دیر دے تیرا قرآن سن دے نے پے، توجہ فرمائیے، اے جے مواحد تے مشرک جیڑا ہے وہ انہاں نامراد ہے۔ اللہ پاک نے قرآن دے اندر اعلان کر دیتا ہے، مشرک دے بارے دے اندر اللہ نے کہہ دیتا ہے، فرمایا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں سنیے، آئیے ذرا مشرک دے بارے جو قرآن کی کہہ رہے ہیں، ان الذین کفروا وماتوا وهم کفار فلن يقبل من احدهم ملء الارض ذهبا ولو افتدى به اولئک لهم عذاب علیم وما لهم من ناصرین۔ اللہ فرماندے نے او لوگ جڑے کفر تے مر گئے، شرک کر دے دنیا تو مر گئے، فَلَن يُقْبَلَ مِنْ أَحَدِهِمْ مِلْءُ الْأَرْضِ، مشرک میری زمین نو سونے نہ بھی پر دے، میں مشرک دا سونا بھی قبول نہیں کرنا۔ تیسرے پارے دی آخری آیت ہے جڑا گھر تھوڑے ترجمے والا قرآن پہ ہے نا، او دے تو ترجمہ پڑھ لیا جی۔ اللہ دے نے مشرک میری زمین نو سونے نہ پرے تے میں مشرک دا سونا قبول نہیں کرنا، مشرک مسجد بناندا ہے میں قبول نہیں کرنی، مشرک اللہ دے راج دیندہ ہے قبول نہیں کرنا۔ کیوں؟ ابو جہل نے بیت اللہ بنایا ہے، بیت اللہ دا بنانا کڈا وڈا عمل ہے، ایسرا چولی کر کے مکے دے گھراں دے وچوں چندہ کٹھا کردا ہے، آندا بیت اللہ واسطے چندہ دیو تعمیر ہو رہی ہے نیک کمائی چوں۔ ابو جہل نے بیت اللہ بنایا ہے، حاجیاں نو ستو کھول کھول کے پہ آندا ہے، لیکن رب نے کیا کیا ہے، اوے مشرکہ سن لے، عاملۃ ناصبہ تسلا نارن حامیہ، مشرک عمل کر کر کے تھک کے چور ہوئے ہون گے، او دے باوجود جہنم دا بالن بنا دیتے جان گے۔ مشرک دا کوئی عمل قبول نہیں تے مشرک واسطے نبی بھی دعا کرے رب نے معاف کرنا، بولو بولو بولو، رب نے معاف نہیں کرنا۔ تساں کہنا کتے لکھیا ہے؟ اے ویکھو ایک مشرک مر گیا ہے جدا نا عبداللہ بن ابی ہے، جدوں دنیا تو مرے ہے میرے نبی نے اینو اپنی قمیض بھی پہنا دیتی ہے، ایدہ جنازہ بھی پڑھا دیتا ہے، پڑھان والے میرے نبی نے جدی کدی رب نے موڑی نہیں، پڑھن والے نبی دے صحابہ نے جدوں جنازہ پڑھایا پھر قبر دے اندر بھی
भी लाया, कबर दे अंदर लादी लाया, जदों कबर च ला के नू लम्या पाया, मिट्टी लगे ने पान, आका फरमांदे ने नू बाहर कड्डो दोबारा। मेरे नबी ने फरमाया इनू बाहर कड्डो। आका ने दे सर नू अपनी गोद च रखिया, अपना लब थुक जेड़ा इहदे पूरे मुंह ते मलिया, इहदा मुंह खोल के नबी ने अपना थुक भी इहदे मुंह च पाया। हुण जरा गौर करो, ये लब केड़ा लब है जिहड़ा जाबर दी हांडी च डिगदा, 1200-1300 दा लश्कर खा जांदा, रोटी भी नहीं मुकदी ते बोटी भी नहीं मुकदी। ये लब केड़ा लब है, सुन लो तवज्जो ना। अब्दुल्ला बिन अतीक दी पिंडली टुट्टी ते लगदा ते टुट्टी हड्डी जिहड़ी है वो जुड़ जाती है। ये लब केड़ा लब है, मक्के तो बदर नू जाओ, राह दे अंदर एक कुआं हुंदा है जिथे मेरे नबी ने बदर नू जांदियां पड़ाओ डालिया। उस कुएं दा पानी कौड़ा सी, नबी दे सहाबा नू प्यास बड़ी लगी है, जिहड़े जानवर ने वो भी प्यासे ने। नबी ने अपना लब उस कुएं च पाया, 1500 साल गुजर गए ने, मैं उस कुएं दा पानी पी के आया, अज भी ओदा पानी मिठा। लेकिन लाबे दे मुंह च पाया, कबर ते दुआ की थी, उधरों नाल ही आसमान तो जिबरील आ गए। जिबरील आन के की आंदे ने, इस्तगफिर लहुम औ ला तस्तगफिर लहुम, इन तस्तगफिर लहुम 70 मर्रा फलन यगफिर अल्लाहु लहुम ज़ालिका बिअन्नहुम कफरू बिल्लाहि व रसूलिही वल्लाहु ला यहदिल कौमल फासिकीन। मेरे आ महबूबा, एदे वास्ते तू 70 मरतबा भी बख्शिश मंगे, मैं इस मुशरक नू माफ नहीं करना। कितनी दफा तू 70 जनाजे भी एदे पढ़ाए, आसा माफ नहीं करना। ते अगली गल है मेरे आ महबूबा, मेरा कानून सुन, वला तुसल्ली अला अहदिम मिनहुम माता अबदन अबदन वला तकुम अला कब्रही। सोनिया, जेड़ा मैं इख्तियार तेनू दिता सी, नबी कहंदे ने, नबी मुख्तारे कोले लोग आंदे ने, अल्लाह ने इख्तियार वापस लिया। सोनिया, अज तो बाद क़यामत तक मेरा ज़ाब्ता कानून है, इस मुशरक कोई भी है, ओदी कबर ते तू नमाजे जनाजा भी नहीं पढ़नी, ओदी कबर ते खलो के दुआ भी नहीं करनी। अल्लाह, मुशरक नबी दा आम कोई बंदा होए। अब्दुल्ला बिन उबई ने बड़ियां तकलीफां दित्तियां, ते मैं ते भी कहना वा, लोकी आंदे ने फलाने पीर दी बैत करो डायरेक्ट जन्नत च जाओगे, आंदे ने कि नहीं? फलाने पीर दा झूठा पानी पी लो, फलाने पीर दी बैत करो, आंदे भी है इन्हां पीरां दा लड़ फड़ के जन्नत च वड़ जाना है, आंदे ने कि नहीं? भाबियां ने योर लांदियां रहना है। मैं पुत्र उथे सारिया नंगिया होना, लड़ फड़ना किथों ही? बोलो भी, किथों बढ़ना ही लड़? हुफातन औरातन गुरलन, आका फरमांदे ने, लक्कों भी नंगे गलों भी नंगे, हत्थां पैरां तो खाली, लड़ फड़ना किथों ही? कमीज पाई हो तो पिछों लड़ फड़ी दे ना, तो जो चुफेरे ही कुछ ना होए, वो समझ आउन डई जे कि कोई ना? उथे किसे पीर ने कम नहीं आना। तू पीरां दी गल करना है, तू गद्दी नशीना दी गल करना है, तू मजौरां दी गल करना है। आ मैं तेनू कुरान दे विचों नबियां दे घर दी गल सुनावां।
ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین۔ بیویاں نبی دیاں نے، کھاندیاں نبیاں دے کر چونے، اولاد نبیاں دی جمدیاں نے، جھوٹا نبیاں دا کھاندیاں نے۔ تو پیران دے جھوٹ دی گل کرنا ہے، تو پیران دی قربت دی گل کرنا ہے، تو پیران دی بیعت دی گل کرنا ہے، تو پیران دی گل کرنا ہے۔ میں تینوں نبی دے جھوٹ دی گل سنا رہا۔ بیویاں نبی دیاں نے، کھاندیاں نبیاں دے کر چونے، ہنڈاندیاں نبیاں دا نے، اولاد نبیاں دی جمدیاں نے، نبیاں دے بستر تے سوندیاں نے، لیکن دوویں ہی مشرکاں نے۔ قرآن کہندا ہے کی لدخل النار، قیامت نو نبیاں دی قربت کم نہیں آئے گی، نبیاں دا جھوٹ کم نہیں آئے گا، نبیاں دا ساتھ کم نہیں آئے گا۔ یہ دوویں ہی بیبیاں قیامت نو جہنم چ جان گیاں۔ اس تو اگلی آیت بیوی فرعون دی ہے، کلمہ نبی موسیٰ دا پڑھے ہے۔ وے ذرا توجہ ہے نا سارے دی۔ بیوی نبی دی ہوئے مشرکہ ہوئے جنت لبنی، بیوی فرعون دی ہوئے۔ فرعون آندہ آسیہ تینوں کی نیر وجہ ہے، ویخ کوٹھیاں نے، بنگلے نے، چہل پہلے، نوکر چاکر نے، شہانہ زندگی ہے۔ آسیہ آندھی ہے وے فرعون میں تیرے محلہ نو کی کراں جنہ دے در و دیوار چو رب دی توحید دی آواز ہی نہیں آؤندی۔ اس ظالم نے ننگیاں کر کے کل ٹھوک دیتے نے، آسمان والتے آنے۔ وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ۔ شان رب العالمین، شیر پنجاب حافظ یوسف پسروری صاحب۔ ادھر میرے وال ویکھو کی آندیاں نے ماشاءاللہ، رب ابن لی عندک بیتا فی الجنہ۔ ماشاءاللہ اللہ میرا محل بنانا ہی تے اپنے کول ہی بنائی۔ اتو آواز آؤندی ہے آسیہ نبی موسیٰ دا کلمہ پڑھن والی ہے، تیری زبان چو الفاظ جدا نہیں ہوئے، محل تے میں پہلے ہی بنا چھڑے ہیں۔ جا حدیث دے اور آگ دی ورق گردانی کر، قیامت نو نبیاں دیاں بیویاں نو، نبی نو تے لوط دیاں بیویاں نو فرشتیاں نے سنگلان جگڑیا ہوئے گا، انہاں نو جہنم نو لے کے جاندے ہونگے، نبی چھڑا نہیں سکنگے، اور نبی اپنیاں بیویاں نو نہیں چھڑا سکدے۔ تیرا پیر، تیرا گدی نشین، تیرا باپا، تیرا مرشد تے نو قیامت نو کیویں چھڑا سکے گا؟ کیا بات یہ آندہ ہے نماز پاڑی نہ، نماز دی لوڑ نہیں، منو راضی رکھ، میں جانا تیرا بجانے۔ بول دے نہیں آندے نے کہ نہیں؟ آندے نے پھر نمازاں دی لوڑ ہی نہیں۔ کڈے جاہل قسم ہے جے پیر نو تھلے بٹھا کے دے سر چ 100 جتی نالو تو حکے دا پانی پانا چاہیے دے۔ جیڑے لوکاں نو نماز والو موڑ دے نے اولیاء شیطان نے، رحمان نہیں۔ آئیے ذرا میں اگے چلا، بیوی نبی دی مشرکہ جنت لبنی، بولو بولو۔ اگے ہن نبی دا بیٹا مشرک جنت لبنی۔ قُلْ نَحْمِلْ فِيهَا مِنْ كُلٍّ زَوْجَيْنِ اثْنَيْنِ وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ وَمَنْ آمَنَ وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ۔
मेरे नूह जी कश्ती बन गई है अल्लाह जी कायनात दे जोड़े जोड़े बिठा लै मुशरक ना बिठाई अल्लाह कुत्ता बिठा लै खनजीर बिठा लै पर मुशरक नहीं बना क्यों कोई खनजीर किसी खनजीर नू सजदा नहीं करता कोई कुत्ता किसी कुत्ते नू सजदा नहीं करता कोई बांदर बांदर नू नहीं करता ये जड़ा मुशरक है जिंदा होके मुर्दियां नू सजदे करदा है इस वास्ते कुत्ता खनजीर घट पलीत है बहुता पलीत ही इनू ना पाई ते जेड़े नबी नूह दी कश्ती च बह गए कुरान कहंदा ओ जन्नती ने ते जेड़े नबी दे रोज़े ही सौ गए बोलो जेड़े नूह दी कश्ती च बह जान वो ते जन्नती ते जेड़े नबी दे रोज़े ही सौ जान उन्हां दे मुतल्लक बकवास कर दे हुण पुत्र सामने में फरमाया या बुनैया अरकब माना वला तकुम मअल काफिरीन ओ पुत्रा आजा बह जा आजा मेरे नाल बह जा आजा बह जा ये हदीस है ते पुत्र अगो की आंदा काला सावी इला जबली यासिमुनी मिनल मा ओ पहाड़ ते चढ़ जाऊंगा अब्बा जी ए पहाड़ जेड़ा है ना ये मैनू बचाएगा मुशरक दा बेजान चीज़ ते इतमाद और इतकाद बहुता हुंदा है आ वेखो ना आप कबरां कोलों डरदे ने साडे को कबरां बचांदे ने आंदे ने बाबा मेरा ध्यान रखी बाबा मेरा ध्यान रखी भाभी कोई उछाड़ा ला के लै जाए सानू दसी बोल दे इवें गल है कि नहीं मैं क्या बाबे थोड़े किधर गए ने सारा सैलाब दरबार भी रोड़ के लै गया कई बाबे भी रोड़ के लै गए वो किधर गए जे भावल हक मेरा बेड़ा तक मैनू दीन चिश्ती दे पार नगा दे किश्ती साढ़े गुल्लू शाह पानी वड़ गया ना गुल्लू शाह इधर साढ़े वाल गुल्लू शाह का दरबार पसरूर उसे पानी वड़ गया जलेबियां भी तर गई लड्डू भी तर गए डंगर भी लोगों के रुड़ गए बाबा आंदा गुल्लू शाह तो ना मुरादा मंगी नी ओदी अपनी रुड़ गई मंडी नी पानी वड़ गया विच चुखंडी नी उन्हें दित्तियां दुकाना तार नी एक दिन मर जाना अल्लाह बाज ना खैर पुकार उथे इथे नहीं रहना जदों हड़ दियां कांगा चढ़ियां नी लड्डू पेड़ जलेबियां तरियां नी पर बाबे हुराना उठ गए फड़ियां नी डंगर रुड़ गए सी कई हजार इथे नहीं रहना तू ओदे ते रख तसल्ला नी जे देवे ते देंदा ही अल्लाह नी ओदा कदी तू ओदे ते रख किदे ते तू ओदे ते रख तसल्ला नी किसे कबर ते नहीं रखनी शजर ते नहीं रखनी हजर ते नहीं रखनी हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला अन्हु आंदे ने हजरे असवद नू मुखातब करके आंदे ने हजरे असवद सुन लै मैं तेनू इस वास्ते बोसा देना ना तू नफे दा मालक है ना नुकसान दा मालक है मैं तेनू इस वास्ते चुमना तेनू आमीना दा लाल चुमदा रहे कोई पत्थर नफा नहीं दे सकता कोई कबर कोई शजर कोई मुंदरी कोई छल्ला कोई गजरा कोई धागा थानू नफा नहीं दे सकता नुकसान नहीं दे सकता तू ओदे ते रख तसल्ला नी जे देवे ते देंदा ही अल्लाह नी ओदा कदी भी ना छड़ी पल्ला नी तेरा हो जाएगा बेड़ा पार इथे पुत्र सामने गरक होण दिया पानी चढ़िया गोते खाण दे आंदे पुत्र कपुत्र हो जाते ने मापे कमापे नहीं होंदे हुण पुत्र नूं गरक हुंदियां वेखिया अकीदत ने खिच मारी पुत्र सी जवान सी
لیکن ایک گل سن لو لاہوریو، نبی نوح نو نہیں پتہ لگا، نبی نوح دے گھر چے پتر جوان ہویا ہے، نبی نوح نے خود اے دی کفالت کیتی ہے، پالے ہے، پر نبی نوح نو نہیں پتہ ہے وچوں بے ایمان ہے۔ اللہ بول دے نہیں، نبی نوح نو نہیں پتہ۔ اللہ اکبر کبیرہ، نبی نوح آندے نے ان ابنی من اہلی، اللہ اے پتر میرا ہی، اگوں آواز آئی میرے نوح تو عقیدت وینا اسی عقیدے وینے، تیری عقیدت پر حق کے تو کہنا میرا، انہو لیس من اہلک، تیرا نہیں، اے دے تیرا ہندہ تیرے آنکھیں لگدا، اے مشرک ہے، میں انہوں قیامت تک تیرے اہل وچوں ہی کڑ چھڑے۔ بے شک باپ نبی دا مشرک ہوئے جنت لبنی، حضرت ابراہیم آندے نے اللہ میرا پیو جہنم جو میں جنت، فرمایا میرے ابراہیم نبی جی گل تھوڑی ٹھیک ہے، تھوڑا پیو آزر جنت جائے جہنم جائے گا، لوکی کہن گے اے ویکھو نا نبی ابراہیم دا باپ جا رہے ہے، فرمایا میرے خلیل عقیدتاں تیریاں ٹھیک نے، سارا کچھ ٹھیک ہے تیرا پیو ہے پکا مشرک ہے، قیامت نو گندے بجو دی شکل بنا کے انہوں میں جہنم چ سٹ دینا، پتہ تینوں بھی نہیں لگنا۔ نبی دا چاچا ابو طالب، بخاری دی حدیث ہے، کون کہیں دا ابو طالب نے کلمہ پڑھے؟ لیا انہوں میرے سامنے ذرا، اے ابو طالب نے کلمہ پڑھ لے، لیا جڑا کہیں دا میرے سامنے لیا انہوں، اگر وہ دا کلمہ ثابت کر دے میں اس ذاکر نو ایک پلڑے جی بٹھا کے نا وہ دے وزن تے برابر تے تول کے نوٹ دے دیا۔ صحیح بخاری اور مسلم دی احادیث نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے چاچا کلمہ پڑھ لے، چاچے دے منہ تے کان رکھے ہے اس طرح، چاچا میرے کان چی پڑھ لے، قیامت نو تینوں چھڑا لاں گا، کان چی پڑھ لے۔ پیچھے ابو جہل کھلوتا ہے، اتبا او ویکھی او بابا مرن لگے عبد المطلب دا دین نہ چھڑی، پتر برادری دی آر قبول نہیں، جہنم دی نار قبول ہے۔ نبی علیہ السلام چھڑ کے چلے گئے تے بعد چاچا مر گیا، حضرت علی آندے نے آن کے آندے نے محبوب جی تھوڑا مشرک چاچا مر گیا، اگر علی دی الفاظ نہ ہون تے تاوی ذمہ دار۔ کیوں جی قاری صاحب، مشرک چاچا مر گیا، نبی دی آنکھاں چو آنسو آگئے، چاچے نے دفاع بڑا کیتا ہی محبت بڑی سی، اللہ ہن چاچا جہنم جائے گا، فرمایا ہاں اِنَّكَ لَا تَهْدِي مَنْ أَحْبَبْتَ وَلَكِنَّ اللَّهَ يَهْدِي مَن يَشَاءُ، سونیا ہدایت تیرے اختیار چ نہیں ہو میرے چ۔ لوکی آندے نے نبی مختار کل ہے، پھر چاچے نو کلمہ کیوں نہیں پڑھایا؟ بولو بھی کی ہو گیا جی، میرے دلائل انہیں مضبوط ہوندے نے، پہاڑ بھی انہیں پختہ نہیں۔ نعرہ تکبیر، خطیب پاکستان، شیر اہل حدیث، للکار ہے، شیر پنجاب حضرت محمد یوسف مسروری صاحب۔ اللہ اس میرے پتر دی زندگی دراز فرمائے تے دعا کرو اللہ انہوں کھلا کھلو اللہ انہوں کھلا مرکز دے جتھے کانفرنس کرائے، یہ کدی سڑک تے کراندہ ہے کدی کتے کراندہ ہے، اپنا ڈیرہ ہوئے نا تو جو بندہ دن رات کرائے، اللہ انہوں اپنا ڈیرہ دے اپنا مرکز دے، اونچی کہو آمین۔ کانفرنس دا مزہ دے پھر تاں ہی ہوندہ نا اپنے قلعے تے ہوئے، ہاں دے نا مجھ قلعے تے رنگ دی ہے، بول دے نہیں، مجھ دا ملک کتے ہوندہ ہے 2016 جیتے تسی بیان کر کے گئے سو ماشاءاللہ، بس 16 تو بعد پھر آج ہی آیا، بول دے نہیں۔
سو 10 سال بعد آیا پھر انشاءاللہ 10 سال بعد پھر ہونا ہے یہ اگلا نوٹ کر لو 10 اکتوبر توجہ ہے جے کوئی نہ بولو دے صحیح ہے جے کوئی نہ اللہ یہ میرے پتر دی یہ کانفرنس قبول کر لے اللہ اس کانفرنس لوکاں دی نجات دا بھی سبب بنائے تے ہدایت دا بھی سبب بنائے ذرا غور کیجئے میں بات کر رہا ابو طالب نے کلمہ نہیں پڑھیا مر گیا اللہ ایک ہی ہوئے گا ان قیامت نو عذاب فرمایا ہاں ہے تیرا چاچا پر ہے مشرک انو جہنم دی اگ دی جتی پہناواں گا ہلکا عذاب دیاں گا جدے نہ دا دماغ ابلے گا جویں ہانڈی ابل دی ایک ابو لہب بھی نبی دا چاچا ہے کہ نہیں ابو لہب بولو سرخ گلا والا وہ دے رخساراں جو بندے نو اپنی شکل نظر آوندی بڑا سونا سی سونا بھی بڑا ہے حسب بھی اچھا ہے نسب بھی اچھا ہے لیکن جو آقا نے کیا قولوا لا الہ الا اللہ اندہ تبا لک یا محمد معاذ اللہ اور تیرے دوویں ہاتھ ٹوٹ جانے اس واسطے سدیا ہی عرشا تو جبریل آئے سونیا اللہ نے جواب تسا نہیں دینا اج میں دینا ہے تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد اے ابو لہب تو کلہ ہی نہیں تیری بیوی تیری اولاد تیرے عمال سارا کچھ جہنم چ تیرے دوویں ہاتھ ٹوٹ جان میرے محبوب دے کیوں ٹوٹن فرمایا واللہ یعصمک من الناس سونیا تیرا دفاع میں نہ کراں تے کون کرے جدو میرے نبی نے کیا صفا دی پہاڑی تے چڑھ کے اور دسو مکے والے ہو ما جربنا کا حل وجدتمونی صادقا نو کاذبا سچا پایا جے جھوٹا اگو جواب آیا فرمایا نہیں ما جربنا کا الا صدقا تیرے اندر سچائی تو علاوہ کچھ نہیں ویکھیا فرمایا مینوں سچا من دیو منیا اگر میں کواں صفا دی پہاڑی دی بیک سائڈ تو لشکر حملہ کرنا لے مان لو گے کہن لگے مان لانگے بغیر ویکھن تو جواب آیا ساڈیاں اکھاں دھوکھا کھا سکدیاں نے محمد تیری زبان جھوٹ نہیں بول سکدی پھر فرمایا اتنا سچا سمجھ دیو قولوا لا الہ الا اللہ تفلحوا تملکون العرب والعجم مکہ مدین عرب و عجم دے مالک بن جاؤ گے لا الہ الا اللہ کہہ دیو اگوں کہن لگے انہم کانوا اذا قیل لہم لا الہ الا لا الہ الا اللہ یستکبرون ویقولون اینا لتارکو آلہتنا لشاعر مجنون اللہ اللہ کہن لگے اس شاعر تے مجنو دے آکھے لگ کے اے 313 چھڑیے تے دیکھنو منیے وقال الکافرون ھذا ساحر کذاب محمد معاذ اللہ تو جھوٹا ہے تو تے جادوگر ہے تو تے شاعر مجنو ہے انہا شاعر کیوں آکھے ہے انہا مجنو کیوں آکھے ہے انہا قذاب کیوں آکھے ہے انہا جادوگر کیوں آکھے ہے نبی دے زمین دا رولا نہیں کوئی صدارت تے وزارت دا رولا نہیں کوئی ووٹاں دا رولا نہیں کوئی کرسی دا رولا نہیں کوئی جائیداد دا رولا نہیں کوئی رشتے دے لین دین دا رولا نہیں رولا کی ہے آجا الالہتا الہا واحدا ان ھذا لشیء عجاب ایک کڈی عجیب گل ہے اینے چھڈیے تیرے ایک نو منیے تو آنا میرا کلہ ہی سارا کچھ کردا ہے جڑے 313 ہاں رکھے نے اپنا بیت اللہ دے اندر ککھ نہیں کردے سارے مل کے 360 جڑے رکھے ہیں یہ سارے مل کے میں صدقے نبوت دا اعلان کر کے
میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈا دی کھکر ہلائی یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی و چینی ملائی بنے سارے دشمن لہو دیتے آئے پھڑو مارو مارو دہائی دہائی اے ساڑے علاوہ دا بے ادب جمعہ لئی پھر دا ایکو خدا دی خدائی ہن نبی دے آکھے نبی دا چاچا نہیں لگدا چاچا مشرک ہے جنت لبنی بولو بولو نبی دا باپ مشرک ہے جنت لبنی نبی دا بیٹا مشرک ہے جنت لبنی نبی دی بیوی مشرک ہے جنت لبنی جے نبی دا امتی مشرک ہے بولو دے صحیح نا آج دا جڑا 2025 ماڈل مشرک ہے بول دے نہیں ہے کہ نہیں ایک کلمہ پڑھی جاندہ ہے قبراں پوجی جاندہ ہے کلمہ پڑھی جاندہ ہے دودھیاں سبیلاں لائی جاندہ ہے کلمہ پڑھی جاندہ ہے غور کرنا ذرا توجہ نہ اچھاڑے پائی جاندہ ہے کلمہ پڑھی جاندہ ہے سارے کم کری جاندہ ہے اللہ میری توبہ ذرا غور کیجئے توجہ میرے وال قرآن کہندہ ہے بے وَمَا يُؤْمِنُ أَكْثَرُهُمْ بِاللَّهِ إِلَّا وَهُمْ مُشْرِكُونَ بڑے لوگ نے جڑے آندے نے اسی مومنہ لیکن وہ ہے مشرک نے کسی نے کہو آندے نے جی اہی سارا کچھ کرنے اہی مشرک نہیں آہاں کلمہ پڑھے ہے آندے نے کہ نہیں سانو مشرک نہ آکھو میں کہا جڑا کلمہ پڑھ کے زنا کرے وہ زانی ہے کہ نہیں جڑا کلمہ پڑھ کے چوری کردہ ہے وہ چور ہے کہ نہیں جڑا کلمہ پڑھ کے شراب پیندہ ہے وہ شرابی ہے کہ نہیں جڑا کلمہ پڑھ کے سودی کاروبار کردہ ہے وہ سود خور تے جڑا کلمہ پڑھ کے شرک کردہ ہے وہ مشرک کیوں نہیں قرآن نے اپنے اندر مشرک تے زانی نو کٹھیاں رکھے ہے ادھر میرے والے ویکھو الزانی لا ینکیو الا زانیتن او مشرکتن اللہ زانی تے مشرک نو کٹھیاں کیوں رکھی آئی فرمایا زانی نو ایک عورت تے سکون نہیں مشرک نو ایک رب تے سکون نہیں یہ کہ کوئی نہ گوڑے ہی پھڑ کے بہ رہے ہو توجہ میرے بار رکھو زانی نو ایک عورت تے سکون مشرک نو ایک رب تے سکون ایک دربار تو فیض نہیں میں آگے جاندہ ہے پھر آگے جاندہ ہے پھر آگے پتہ نہیں کتھے کتھے کھے کھا اللہ دے آکھن کارن ایک صحیح کی توئی محمد الرسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر گیوئی اوے کلمہ پڑھ کے قبراں پوجے تیرا بیڑا گرک گیوئی ایک ایسی توحید ہے جڑی قبراں تو شروع ہوندی ہے قبراں تے ختم ہوندی ہے بول دے نہیں یار اور 9-10 ذوالحج نو نا ایک عبادت شروع ہوندی ہے 9-10 محرم نو ایک عبادت ہوندی ہے نا جڑی چوکاں جو شروع ہوندی ہے تے سڑکاں تے ختم ہوندی ہے ایویں توحید کیسی ہے جڑی قبراں تو شروع ہوندی ہے قبراں تے ختم وہ سمجھ آؤں ڈئی جے اس واسطے توحید جڑی ہے پوچھ ذرا حبشے دا کالا بلال آیا ہے کلمہ نبی دا پڑھیا ہے امیہ بستر وشاندہ ہے کولے آندہ اتے بلال نو لٹاندہ ہے
उत्ते पत्थर रखदा बड़े बड़े वजनी, कोले बिलाल दे जिस्म च खुब जाते ने। ते लेकिन बिलाल की कह रहा, अल्लाहु अहद, अल्लाहु अहद। मेरे अबू बकर कोलों दी नंगे बिलाल नू मारा पैंदियां वेखियां ते नबी पाक सल्लम नू कहिंदे ने, महबूब जी अज उमैया ने हद कर दी है। बिलाल उच्ची उच्ची आहद आहद कह रहा है। फरमाया अबू बकर जा मेरा बिलाल नू सुना दे, हास्ता हौली आहद कह लिया कर, हौली। फरमाया अबू बकर आए, बिलाल जी महबूब ने फरमाया अल्लाहु अहद हौली कह लिया कर। बिलाल आंदे ने, अबू बकर जी जाके मेरा महबूब नू सुना दई, पहलू उच्ची कहन दी आदत नहीं सी पानी। लेकिन बिलाल ने आहद आहद नहीं छड़िया। वे मुआहिद दा मुकाम, बिलाल चलदा मक्के दियां गलियां च जुतियां दा खड़ाक जन्नत च आ रहे। अल्लाह अबू बकर आंदे ने, महबूब जी बिलाल नू आजाद कराना चाहिए। उमैया नू पूछया किन्ने पैसे नहीं। उमैया अगों की कहंदा, ओ बिलाल सुन लै ध्यान। हजरत अबू बकर नू कहंदा, अबू बकर किलो सोना चाहिए ते तेरा गुलाम एक अदास हो चाहिए। अबू बकर आंदे ने ठीक है। उमैया हस पिया। अबू बकर हसया क्यों है? आंदा अबू बकर तू अकलमंद बड़ा है ते लेकिन सौदा की करन दे है। अबू बकर आंदे ने, सुन तेनू ये बिलाल दी अजमत दा नहीं पता। मेरा जड़ा गुलाम है उत्तों चिट्टा है विचों काला है, बिलाल उत्तों काला ते विचों चिट्टा है। वापस गए, महबूब जी बिलाल दा सौदा कर रहा है, किलो सोना ते गुलाम। गुलाम है किलो सोना कोई नहीं। ते अम्मा जी खतीजा कोल बैठियां ने। अल्लाह मेरी मां दी कबर ते करोड़ा रहमतां नाज़िल फरमा। मां जी फरमादियां ने, अबू बकर सौदे ते पक्का रही, गुलाम तू दे दे, किलो सोना मैं दे देनी है। फिर बिलाल नबी दा मुअज्जन ही नहीं बनया, नबी दा खजानची भी बनया। खजानची बने। दर्रुस सहाबा इमाम शौकानी दी किताब है, बाब फज़ाइल बिलाल बने। अब्दुल्ला बिन उमर आंदे ने, बिलाल तेनू मुबारक होए। फरमाया कादी मुबारक? फरमाया अल्लाह रसूल ने फरमाया जे सूठ नहीं तो मेरा बिलाल आएगा ना क़यामत नूं, ओहदे कदम सोने दे होणगे, मुहार सुरख यकूत दी होएगी, पिछे बांगियां दियां लैना लगियां होणगियां। ते अल्लाह कहणगे मेरे बिलाल जेड़ी अजान मदीने च कहंदा रहा अज वो अजान मेरे कोल खलोगे जरा मैदाने महशर च भी सुना दो। जेड़े आ बैठे नीउला बैठे, जेड़े आ बैठे नीउला बैठे, सारे जग नू भुल भुला बैठे, छुरी फेर मुहब्बतां सारियां ते हो कमली वाले तो फिदा बैठे। रूम चीन फारस सब छड़ के कुली सोने दे बुए ते पा बैठे। पसरूरी उन्हां होर की लैना खुदा कोलों, जेड़े लब हबीबे खुदा बैठे। अल्लाह ने 18 नबियों का नाम लैके क्या, वल्लऊ अशरकू लहबितानहुम, अगर 18 नबी भी मेरी जात ना शिरक कर दे, इन्हां दी जिंदगी दे अमाल भी तबाह हो बर्बाद कर दे। ते अपने नबी नूं मुखातब करके की गया, सोनिया जिन्हां गलियां च चले मैं उन्हां गलियां दियां कसमां आसमान ते खावां, जिस जगह ते तू लेट के आराम करे उन्होंने रोज़ा तुम मेरे रियाजिल जन्ना बना दिया, तू नज़र उठाए मैं किबला चेंज कर दिया, तेरी हर हरकत नूं मैं कुरान दे हरूफ बना दिया। लेकिन मेरा कानून ते ज़ाब्ता अपनी जगह दे की है, ला इन अशरकता ला यहबतन्ना अमलुक, मेरे महबूबा तू भी मेरी जात ना शिरक करे तो मैं तेनू भी माफ़ नहीं करना, तेरी जिंदगी दे अमाल भी तबाह बर्बाद कर दिया। जिदा कलमा पढ़िया शिरक की माफ़ी उस नबी नूं नहीं ते सानू है, वो बोलो तो सही। ते मुशरक पाकिस्तान च होए भावें मदीने च मरे जन्नत लभनी नहीं, बोलिया जे ना, मक्के च भी मर जे ना
وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ مشرک تے جنت حرام ہے. بابے بلے شاہ نے کیا سی نا علم پڑھیا اشراف نہ ہوون جو ہوون اصل کمینے تے پتل کدے سونا نہیں بندا پاویں جڑیے لال نگینے تے شوم کدے سخی نہیں ہوندا پاویں ہون لکھ خزینے. اوے بھلیا باج توحید نجات نہیں ہونی پاویں مریے وچ مدینے. ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء. اور شرک معاف نہیں جے کرنا شرک تو بچ جیا جے باقی انشاءاللہ خیر ہی خیر ہے. صحیح مسلم دی روایت ہے ایک بندہ قیامت نو آئے گا اللہ انہوں ہور نیڑے کرن دے ہور نیڑے آ ہور آ او دے تے اللہ اپنی رحمت دی چادر پا دین گے انہوں میں چھپا لین گے اگو پلو چوک کے کہن دے 10 گناہ کیتے نہیں. وہ بندہ ہن اللہ دے چہرے دا جلال اور جمال ویندا ہے تے بڑا گھبرا جاندا. اللہ نے 10 بھائی گناہ کیتے نہیں تے تینوں پورے میدان محشر کو تاں چھپایا تیرے گناہ ہے نے تیرے گناہاں چ شرک کوئی نہیں. 10 گناہ کیتے تھے نہیں وہ آندا اللہ ہو گئے فرمایا جا تیرے کو ہو گئے اسی معاف کر چھڑے. توحید بڑی وڈی نعمت ہے یہ گل یاد رکھو. نبی پاک نے فرمایا لا الہ الا اللہ مفتاح الجنہ کلمہ جڑا ہے جنت دی چابی ہے. کلمہ توحید جڑا ہے نا یہ جنت دی چابی ہے. نماز جنت دی چابی ادو بنے گی پیچھے توحید ٹھیک ہوئے گی. زکوٰۃ ادو جنت چ جان دا سبب بنے گی پیچھے توحید ٹھیک ہوئے گی. روزہ جنت چ جان دا سبب ادو بننا ہے کہ تیرے عقیدے چ گڑبڑ نہیں تیرے عقیدے چ شرک دی ملاوٹ نہیں. حج جدوں قبول ہونا ہے تیرا عقیدہ شرک تو پاک ہے. نماز جنت دی چابی نہیں زکوٰۃ نہیں حج نہیں روزہ نہیں کلمہ توحید جنت دی چابی ہے. تیری توحید ٹھیک ہے تیری نماز ٹھیک ہے تیری توحید ٹھیک ہے تیرا حج ٹھیک ہے تیری توحید ٹھیک ہے تیرا روزہ ٹھیک ہے تیری توحید ٹھیک ہے تیرا حج عمرہ ٹھیک ہے ہر عمل ٹھیک ہے. اگر توحید ٹھیک نہیں تو سمجھ تیرا کوئی عمل بھی ٹھیک نہیں. توحید اسلام میں ایسے روح جسم میں جیسے توحید اسلام میں ایسے روح جسم میں جیسے توحید اسلام میں ایمان ہے. توحید اسلام میں ایمان ہے. روح کے بغیر جیسے انسان ہے یعنی اسلام توحید تو بغیر مکمل نہیں تے روح تو بغیر انسان مکمل نہیں. بندے دی روح نگل جائے تو باقی وہ پلے کچھ رہندا جے کچھ بھی نہیں رہندا باقی تو ڈیڈ باڈی ہے نا. اسلام توحید کے بغیر نامکمل تے انسان روح تو بغیر نامکمل. اللہ عمل دی توفیق دے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. مریم دے شعر سنا دے کیڑے مریم دے کول الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اے بھائی کسی نے رکا لے اللہ منو نیک سوالے بیٹی دے. اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں بیٹے دے تے جنہاں نو بیٹے دیتے نہیں اللہ بیٹیاں دے. اے 5 اکتوبر بروز ہفتہ محفل امدونات پیغمبر انقلاب کانفرنس ہو رہی ہے. حافظ مسعود عالم صاحب شیخ حافظ محمد شبیر صاحب شریف صاحب سید سبتین شاہ صاحب حنیف ربانی صاحب طیب الرحمان زیدی صاحب مولانا عبدالرزاق ساجد صاحب بنیامین عابد صاحب اسماعیل عتیق صاحب یاسین حیدر صاحب تے میرا نام کتے ہوئے تھے وہ اشتہار تے میرا نام لے ہے کار تے لے مولانا میں صاحب میں بھی آواں گا انشاءاللہ. اللہ تعالیٰ تھوڑے سارے اندر پہلی تقریر میری ہونی ہے پیندیاں لیندیاں تقریر میری ہونی ہے. مولانا عمر یزدانی صاحب ٹور گئے نے ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا
قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما، جنہیں بے نماز نے اللہ نمازی بنا، جنہیں دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما۔ اللہ ساڈے حالات تے رحم فرما، ساڈے گناہاں نو درگزر فرما، ساڈیاں نیک تمنا آرزواں پوریاں فرما۔ اللہ جنہ دے والدین میرے سمیت فوت ہو گئے انہاں دی بخشش فرما۔ اللہ جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دی بخشش فرما۔ اللہ میرے مائی باپ، میرے چاچو، میری اہلیہ، میرے بھائیاں دیاں قبراں تے کروڑاں ارباں خرباں رحمتاں نازل فرما۔ بھائی مرزا دی والدہ نو اللہ صحت عطا فرما، جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما۔ میرے اللہ محمد ابراہیم نام میں کوئی پریشانی ہے اللہ دور کر۔ بھائی ابراہیم دی اللہ ساریاں پریشانیاں دور فرما، اللہ کلی پریشانیاں دور فرما۔ اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے اللہ انہاں دیاں کلی پریشانیاں دور فرما۔ کاروبار واسطے دعا کران گے، تو ہی لوکاں نو چولاں دے آرے لایا ہے، دعا عبادت ہے، عبادت دا خشوع خضوع ہی تو ہاں ختم کر دیتا ہے۔ تو ہی چول ختم ونڈنے نے تے بعد ونڈو، دعا دے وچ چول تے نہ ونڈو۔ الدعاء هو العبادہ، الدعاء مخ العبادہ، دعا عبادت دا مک ہے اور دعا جڑی ہے عبادت ہے۔ اس واسطے میرے بھائیوں یہ ہمیشہ تو یاد رکھو، کھانا دینا ہے لیکن اعلان کر دینے بھی سارے اتھے ہی بیٹھے رہو، دعا تو بعد دیو۔ مولانا احمد یزدانی صاحب دی ایک کانفرنس کروانا، انہاں دے تمام رفاقہ جنہاں نے تعاون کیتا ہے، انتظام کیتا ہے، محنت کیتی ہے، کوشش کیتی ہے، تھوڑے واسطے کھانا بھی پکایا ہے، اللہ سب دیاں محنتاں قبول فرما، اللہ سب دیاں گھریلو دینی دنیاوی پریشانیاں قبول دور فرما۔ اللہ قبر حشر دیاں پریشانیاں کولو اللہ محفوظ فرما، میدان محشر دیاں ذلتاں کولو محفوظ فرما، نبی دے ہاتھ چوزے کوثر دا پانی نصیب فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون۔ کلیم اللہ پٹی صاحب ساڈے دوست نے، اللہ تعالیٰ انہاں دیاں کلی پریشانیاں دور فرمائے۔ ساڈے قاری صاحب نے، قاری عزیز اسرار، مولانا اسرار ربانی صاحب، اللہ تعالیٰ انہاں نو بھی صحت دے، اور جنہیں علماء اکرام تشریف لے آئے اللہ سب دانا قبول فرما، انہاں دیاں جوانیاں چ علم و عمل قوت بیانی چ اللہ برکت عطا فرما۔ ہیں جی اچھا اینو بھی اللہ عمرہ کراوے۔ ربنا تقبل منا انک، ہیں جی بھائی رمضان صاحب نو اللہ نیک صالح نورینہ اولاد عطا فرما۔ اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں بیٹے عطا فرما، جنہاں نو بیٹے دیتے نہیں بیٹیاں عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ۔